تو فرمایا لیکن آقا صلی اللہ علیہ وسلم دی بارگاہ اقدس دے وچ جس وقت حضور دی بارگاہ دے وچ اویو سردار اویو قریش دے لوگ اویو تکبر اور غرور دے نال بھرے ہوئے جنہ دی بہادری دا شجاعت دا کتھے کتھے ذکر سی، جس وقت وہ آقا صلی اللہ علیہ وسلم دی بارگاہ اقدس دے وچ آئے تے حضور نے جس وقت انہاں نوں اس نور دے نال منور فرمایا اپنی نظر دے نال، تے پھر انہاں دا نتیجہ کی نکلیا کہ سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ دے کھلو کے سیدنا عمر فاروق آکھدے نے سیدنا بلال کہ تسی ساڈے سردار جی، تسی ساڈے فرما دے نظامی تیری راہ گزر میں جانا میں وہ خاک راہ گزر ہوں، تیری راہ گزر میں جانا میں وہ خاک راہ گزر ہوں، تیرے ہر خرام پر جو تیرے نقش پا بڑی۔ تو فرما دے نے کہ محبت دی راہ دے وچ اللہ دی ذات پاک دے محبت دے سفر دے وچ ایمان دے سفر دے وچ تیری راہ گزر میں جانا، کہ جتھوں میرا محبوب تو گزرنا ہے نا تیری راہ او تیرے راہ گزر دی میں او مٹی ہاں، تیرے ہر خرام پر تیرا نقش پا بنی ہے، کہ جتھے جتھے تیرا قدم لگ گیا ہے اس مٹی نے اس نقش نو قبول کر لیا ہے۔ جس وقت حضور نے سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ نو اپنی بارگاہ دے وچ قبول کیتا ہے، سیدنا سلمان فارسی نو قبول کیتا ہے، تو اے راہ گزرے جانا دی جڑی خاک ہے اس دے واسطے کی ہے، فرمایا تیری ہر ادا دے اتوں مٹ چکے ہیں، ہر ادا دے اتے وہ مٹ چکے ہیں۔ تو عارف روم فرما دے نے اے خنا کا مرد کز خود رفتہ شد کہ مبارک باد دا مستحق کہ وہ انسان جڑا خودی دے کولوں نکل گیا، کس دے کولوں نکل گیا؟ خودی دے کولوں نکل گیا، در وجود زندہ پہ وسطہ شد، فرما دے نے کسے زندہ دے وجود دے نال وابستہ ہو گیا، اے صحبت ہے، اے صحبت دی طرف اشارہ ہے۔ تو فرما دے نے کہ ہزار قسم دا تکبر اور غرور جس انسان دے وچ موجود سی، جس وقت تک وہ زندہ دے نال، اے زندہ تو کون مراد ہے کہ جس دا دل اللہ دی ذات پاک دے محبت دے نور نال منور ہو چکا ہے، اس دے وچ خود ہی باقی نہیں رہ گئی، اس دے وچ اللہ دی ذات پاک دی محبت نے اس نو عاجز تو عاجز تر کر دیتا ہے، اور خدا دی مخلوق نو وہ پھر خدا دے خالق دے طرفوں ہو کے ویکھدا ہے کہ خالق نال انی محبت اور اینا دل دا کرم تے قرب حاصل ہو گیا ہے کہ خدا دی ذات پاک دے مخلوق انسان تا بہت بڑی چیز ہے نا، وہ حشرات الارض تو بھی پناہ مانگتے ہیں بھی انہاں دے بھی ساڈے کول گستاخی نہ ہو جاوے، اپنے دل دی کیفیت ہے، اپنے دل دی کیفیت ہے اے کوئی۔ تو فرمایا کہ در وجود زندہ پہ وسطہ شد، جناب قرآن پاک دے اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم آیا ہے نا، وہ نہ در راہ ہے جنہ تے اللہ پاک نے انعام و اکرام فرمایا ہے، وہ زندہ ہیں، وہ کن ہے؟ وہ زندہ ہیں۔ اقبال فرما دے نے مغز قرآن روح ایمان جانے دیں، مغز قرآن روح ایمان جانے دی کہ قرآن پاک دی تعلیم دا اے مغز ہے، مغز قرآن روح ایمان اور ایمان دی یہ روح ہے، جانے دین تے دین دی یہ جان ہے، اگر دیندار بننا ہی تے دین دی جان تے قرآن پاک دا مغز تے ایمان دا روح کی ہے، ہست حب رحمت للعالمین، آقا صلی اللہ علیہ وسلم دی جڑی محبت ہے اے تیرے تعلیم قرآن پاک تفسیر پڑھن دا مغز ہے اور ایمان دی جان ہے، اور دین دی بھی کی ہے اے جان ہے، ایمان دا روح ہے اور دین دی کی ہے جان ہے، ہست حب رحمت للعالمین۔ مضمون سمجھ نہ آوے
تے قرآن پاک دی آیت کریمہ تے غور کیتا کرو۔ اللہ پاک نے فرمایا ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ، دعویٰ کیتوں نے کہ اسی اللہ دے محبہ، اللہ دے جنت ساڈے واسطے بنی ہے۔ اللہ پاک نے فرمایا محبت دا دعویٰ، محبت دا دعویٰ، میری محبت دا دعویٰ، اور محبوب تیری اتباع تو بغیر، اتباع آندے نے مگر مگر آن نو، کی آندے نے مگر مگر ٹرن نو۔ مولا روح فرما دے نے یا امتی آکھنا چھڈ دے تے یا پھر نبوہ آکھ میں امتی نہیں ہے گا، میں امتی، جے امتی ہیں کلمہ گو ہیں تے پھر تو پیچھے پیچھے آنا ہے، تو اگے واسطے بڑھیا ہی نہیں، تو پیچھے واسطے بڑھیا۔ تو آپ دی زبان نو سوچ کے خیال کر کے الفاظ نو حضور دی ذات دے متعلق سوچنا چاہیدہ ہے، غور کرنا چاہیدہ ہے۔ تو فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ، محبوب اے آختے نے اسی اللہ دے محب ہاں، فرمایا کہ تسی اپنی زبان چو فرماؤ کہ اللہ دی محبت دا دعویٰ اس وقت تک کامیاب نہیں، قبول نہیں جس وقت تک تسی میرے پیچھے نہ آؤ گے، فاتبعونی میرے مگر مگر آؤ گے، یحببکم اللہ، اگر تسی اتباع خاص کرو گے، حضور نو دل و جان دے نال تسی تسلیم کرو گے کہ جو اس زبان دے وچوں نکلیا اوہی برحق ہے اور اسے اتے ہی عمل ہے، اور حضور دی ہر ادا دے اتے اعتراض دی بجائے اس نو سر تسلیم خم ہے جو مزاج یار میں آئے۔ اگر یہ تہاڈی رویہ دل تے روح دا ہو گیا تو محبوب نے فرمایا حقیقی نے پھر یحببکم اللہ، تسی میری محبت دا دعویٰ نہ کرو، میں تانوں خود محبوب بنا لواں۔ تو اس واسطے اہل دل نے فرمایا کہ مغز قرآن روح ایمان جانے دی ہست حب رحمت للعالمین، اے حضور دی محبت، اے قرآن دی تعلیم دا مغز ہے، ایمان دا یہ روح ہے، دین دی یہ جان ہے، کیش ہے ہست حب رحمت للعالمین۔ اور پھر جن دے نال محبت ہوئے ان دی ہر ادا دے اتے بندہ قربان ہوندا ہے، اس دی ہر ادا دے اتے زہے نصیب ہے جس دے نصیب کرے چاہ۔ میرے حضور دے صحابہ اہل بیت، حضور دے اشاق دا تسی عمل مناقب دی کتاباں جے پڑھو تو پھر انسان دا دل تے روح دے اتے وجد طاری ہو جاندہ ہے۔ کی طاری ہو جاندہ ہے؟ وجد طاری ہو جاندہ ہے کہ کس محبت دے نال انہاں حضور صلی اللہ علیہ وسلم دا عرفان آیا، انہاں دی پہچان آئی۔ تو معلوم کی ہویا کہ ایمان حیات ہے، بندہ زندہ حقیقی کندے نال ہوندا ہے؟ ایمان دے نال۔ تو ایمان کی ہے؟ حیات ہے، اور کفر اور شرک اور نفاق کی ہے؟ موت ہے۔ تو جس نو حیات ایمان نصیب ہو چکی اس نو سب کچھ حاصل ہو گیا، اس نو سب کچھ حاصل۔ جی وایا زندہ کے بابردان نشید زندہ کے با مردہ نشست۔ فرمایا کہ افسوس ہے اس زندہ دے اتے جیڑا مردے دا ہم نشین بنیا۔ قرآن پاک جو بھی منع کیتا کہ جتھے اللہ دی ذات پاک دے آیات دا گلا ہوندا، تو فرمایا افسوس ہے اس زندہ دے اتے کہ وہ جا کے مردہ دا ہم نشین ہو گیا۔ کندہ ہم نشین ہو گیا؟ مردہ دا۔
اس شعر تے بھی غور فرماؤ. جناب فرما دے نے کہ مومن ہوئے کی ہوئے مومن ہوئے ایمان اس نوں نصیب ہوئے تے بیٹھک ہوندی اس بندے دے نال ہوئے جڑا دین دا مذاق اڑاوے. دین دا کی ہوئے مومن جتھے آقا صلی اللہ علیہ وسلم دی بے ادبی ہوئے اتھے جا کے بیٹھا ہوئے. اتھے جا کے ہر گل جڑی ہے وہ دین دے شعار دا جتھے مذاق اڑایا جاندہ پیا ہوئے او چیزوں نو پسند ہوئے. تو عارف روم فرما دے نے افسوس ہے اس زندہ دے اتے اس مومن دے اتے جن نے اپنی بیٹھک ان دے نال بنائی ہے جن دا دل حیات ایمان دے نال زندہ نہیں ہویا. مردہ گشت و زندگی از وہ بجست اکھے اندہ ایک اثر نکلے گا. کی نکلے گا؟ اکھے ایستا ایستا جس وقت سوندا رہے گا تیرے گل تیرے دل دے اتے تے روح دے اتے کہ اس دے اثرات ایویں مرتب ہون گے کہ غیرت ایمانی چلی جائے گی اور اس دے وچ مردہ پن آ جائے. اس دے کی آ جائے گا؟ دیکھو قرآن پاک دی آیت کریمہ سنو. اللہ پاک نے ارشاد فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَقَدْ نَزَّلَ عَلَيْكُمْ فِي الْكِتَابِ أَنْ إِذَا سَمِعْتُمْ آيَاتِ اللَّهِ يُكْفَرُ بِهَا وَيُسْتَهْزَأُ بِهَا فَلَا تَقْعُدُوا مَعَهُمْ حَتَّى يَخُوضُوا فِي حَدِيثٍ غَيْرِهِ. اللہ پاک نے ارشاد فرمایا کہ تحقیق اتاریا اللہ تعالیٰ نے تہاڈے دے اتے اے حکم کتاب دے وچ. اللہ پاک نے اپنی کتاب دے وچ اے حکم تہاڈے اتے اتاریا کی کہ جدو تسی سنو اللہ دیا آیتاں دا انکار کیتا جاندہ پیا ہے. اللہ پاک دیا آیتاں دا انکار کیتا جاندہ پیا ہے اور انہاں دا مذاق اڑایا جاندہ پیا ہے. فلا تقعدوا معہم تو پھر جتھے ایک گل ہوندی پئی ہوئے کفر دی مذاق دی استہزاء دی ٹھٹھے دی فرمایا کہ تسی اتھے نہ بیٹھو. تسی اتھے تانوں منع کیتا گیا کہ مت بیٹھو نہ دے نال. حتی یخوض فی حدیث غیرہی اتھوں تک کہ مشغول ہو جان او کسے ہور دوسری گل دے وچ کہ کام بھی ساجے نہ تے جیسے ویکھو کہ اگوں آ کچھ پیا ہوندا ہے تے انہاں دے وچ بوو نہ آ جاؤ گریز کر جاؤ. جیسے اس آپ دی او گستاخی نو بند کر دین تے پھر جا کے آپ دی مطلب یا گل انہاں نال کر لو. فرمایا انکم اذا مثلہم اگر تسی اس استہزاء دے وچ اس گفتگو گستاخی دے وچ جا کے بیٹھو تے پھر تسی بھی انہاں طرح دی ہو جاؤ گے. پھر تسی کی جے انہاں طرح دی گریز کرو. کی کرو؟ گریز کرو. ایندا عقل دے نال نہیں تعلق ایندا محبت دے نال تعلق. جی میں کسے پیو دا گلا ہوندا پیا ہوئے تے پتر نو پتہ لگ جاوے بھی میرے پیو دا گلا پہ کردے نے ان دی غیرت تبھی قبول کرے گی بھی میں جا کے بواں اتھے. اگر پھر بھی بوے گا تو اندے چ غیرت محبت باپ دی سمجھتے پا بندہ گریز کرتا ہے کرے تاں دی ہے. تو ایمان تو بڑی قیمتی شے وے بہت قیمتی شے وے بہت قیمتی شے وے. اس واسطے ہمیشہ خیال کرو کہ جتھے اللہ دی ذات پاک دی آیات کریمہ دا حضور دی گستاخی دا ذکر ہوندا پیا ہوئے مت اتنے بیٹھو اتوں گریز کر جاؤ. انہاں دی صحبت دے نال کی ہوئے گا تواڈے دل دی نورانیت جڑی ہے سیاہی چ بدل جاوے گی. کندے چ بدل جاوے گی؟ سیاہی دے وچ بدل جاوے گی. جی اے تمہید سی جڑی آئی ہن قرآن پاک دے متعلق مولا روم فرمان لگے نے تے غور دے نال سنیا جی. جی چوں تو در قرآن
بگریختی تو در قرآن حق بگریختی فرماندے نے جدو تو سچے قرآن دے پناہ دے وچ آ گیا ہے تو باروانے انبیاء میختی تو فرماندے نے انبیاء دی روح دے نال تو گھل مل گیا ہویا ہے کہ کیا ہے ایک قرآن پاک کی ہے رومی خراج عقیدت پیش کرنے فرماندے نے کہ قرآن پاک کی ہے انبیاء علیہ السلام دے روحوں دے نال تو مل جاویں گا اگر سچے قرآن دی پناہ دے وچ آ گیا ہے ایک ایک مضمون دے اتے تسی غور کرو گے انبیاء علیہ السلام دا جڑا ادب ہے بارگاہ ربوبیت دے وچ انہاں آیت کریمہ نو پڑھیا کرو تلاوت کیتا کرو تے تانوں عشق و محبت دی ساری داستان سمجھ آ جاوے گی کہ سیدنا عیسیٰ علیہ السلام دا سیدنا ابراہیم علیہ السلام دا اللہ دی ذات پاک دی بارگاہ دے وچ کہ تابعان منا فینا سیدنا ابراہیم دیکھو انبیاء علیہ السلام دی جڑی تشریف آوری ہے امتاں دی طرف انہاں دے واسطے انبیاء علیہ السلام دے اتے ایمان لیانا ضروری ہے تائیں وہ مومن بندے نے توحید تو بعد ایمان بالرسالت کی ہے بڑا ضروری ہے اور پھر جنہ قرآن پاک دے مضمون نو پڑھو گے جنیاں قوماں دے اتے عذاب نازل ہویا ہے اس دی صرف ایکو وجہ ہے کہ انہاں تکذیب رسل کیتی انبیاء علیہ السلام نو نہ منیا انہاں نو جھٹلایا قرآن پاک ناطق کہ میں قرآن پاک دی آیتہ دو پیش کرنا لیکن اتباع سیدنا ابراہیم علیہ السلام دی متعلق آپ نے فرمایا کہ یا اللہ پاک جنہ میری اتباع کیتی ہو تو میرے وچ تے جنہ میری اتباع نہیں کیتی فرمایا فمن تابعانی فإنہ منی کہ یعنی جڑے میرے پیچھے چلے نے وہ تو میرا ہو گیا وہ تو کی ہو گیا میرا ہو گیا سنو اس گال نو غور کرو اور فرمایا ومن آسانی اور جنہ میری نافرمانی کی تھی پھر انہاں دا ان کی ہے فرمایا فَإِنَّكَ غفور الرحیم انہاں دا معاملہ تیرے سپردے بے شک تو غفور الرحیم ہے اے محبت دیاں نزاکتاں نے اے اس مضمون دے نال دیکھو سیدنا ابراہیم علیہ السلام فرما دے نے عرض کر دے نے کہ یا اللہ پاک جنہ میری اتباع کیتی وہ تو میرے نال تو رلا دیتے جنہ میرا انکار کیتا اور انہاں نافرمانی کیتی آکھنا سانے نے پھر انہاں دا حساب کتاب لائے اے نہیں آکھیا فرمایا فَإِنَّكَ غفور الرحیم تو خالق ہے تیری مخلوق ہے فیصلہ تیری ذات دے جس وقت محبت دے اے انداز ہون تے پیار اور لطف دا اے وتیرہ تے طریقہ ہوئے پھر سیدنا ابراہیم علیہ السلام دا قدم مبارک دا نشان ہی مقام ابراہیم ہے نا پھر سارا جہان خانے کعبہ دا طواف کردا ہے تے پھر مقام ابراہیم دے اتے آ کے نفل پڑھدا ہے تے اللہ دی ذات پاک نے فرمایا وَاتَّخِذُوا مِن مقام ابراہیم مصلی فرمایا ہے قرآن پاک نے وَاتَّخِذُوا مِن مقام ابراہیم مصلی فرمایا ہے کہ مقام ابراہیم نو جائے نماز بناو وہ کندہ نقش ہے سیدنا ابراہیم علیہ السلام دے پیر مبارک دے نقوش نے جنہاں پتھر دے جو موم دے طرح لا دیتا گیا ہے
تو اللہ پاک نے کی فرمایا کہ اخلاص دی راہ دے وچ اڈن والا جڑا قدم چلن والا ہوندا ہے انہوں میں اس طرح محفوظ فرمانا۔ رومی فرما دے نے کہ اخلاص دی دعا کیتا کر، اخلاص نال چڑھیا کر، تیری بھی ہر شے محفوظ ہے، تیری بھی ہر شے۔ سورہ توبہ آندا ہے، سورہ توبہ وچ ہی ہے، اللہ پاک نے فرمایا میرے راہ چ اگر تسا کوئی اڈ ٹپی ہے تو میں وہ بھی لکھی ہوئی ہے، کوئی وادی تسا طے کیتی ہے تو میں وہ بھی لکھی ہوئی ہے کہ میری پارو تسی آ کچھ کیتا سی، میری پارو تسی۔ اے انبیاء علیہ السلام نے میں مثال دے کے پیا دسنا۔ تو سیدنا ابراہیم علیہ السلام نے فرمایا کہ جنہ میری نافرمانی کیتی ہے تو فرمایا فَإِنَّكَ غَفُورٌ رحیم، بے شک تو بہت بخشن والا، بہت رحم فرمان والا ہے۔ تکذیب رسل کذب حقا کا بھی تو اس گل نو تسی سمجھ گا جی۔ سیدنا عیسیٰ علیہ السلام نے بھی اسی طرح فرمایا، انہاں بھی عرض کی تھی کہ یا اللہ پاک وہ تیرے بندے نے انہاں دا فیصلہ تو کرنا ہے، میں فیصلہ نہیں کرنا۔ تو اے ادب و احترام ہے۔ پھر سیدنا یعقوب علیہ السلام تے سیدنا یوسف صدیق علیہ السلام دا قصہ قرآن پاک دے جنوں اللہ پاک نے آسن القصص فرمایا ہے، ساریاں قصیاں دے وچوں سونا قصہ، ساریاں قصیاں دے وچوں سونا قصہ۔ تو پھر اس دے وچ سیدنا یوسف صدیق علیہ السلام دی خواب مبارک باپ دے سامنے بیان کرنا کہ 11 ستارے چند اور سورج مینوں سجدہ پہ کر دینے۔ آپ نے اس خواب تو بیان کر کے آکھنا کہ اللہ پاک تینوں تعبیر رویا دا علم دے گا، اور وہ علم جڑا تیرے خاندان دے اتے ساڈے کیتا وہ تینوں بھی نصیب ہوئے گا۔ لیکن آپ نے فرمایا کہ اس خواب نو کسی دے سامنے بیان نہیں کرنا، اگر بیان کیتو ہی تے تیرے نال کوئی فریب ہو جاوے گا، تیرے نال کی ہوئے گا؟ فریب ہو جائے گا۔ وہ پھر ایک لمبی داستان ہے کہ آپ کو سیدنا یوسف صدیق نو لے گئے، لے جا کے کھوہ دے وچ سٹ دیتا، رات نو روندیاں آئے کہ اے بگیاڑ انہاں نو کھا گیا ہے۔ آپ نے فرمایا صبر جمیل، میں نے صبر جمیل کرنا وا، سونا صبر کرنا وا، کی کرنا؟ فرمایا کریا تو سارا تواڈے نفساں نے، پر میں صبر جمیل کرنا، میں صبر طریقہ ویکھو، زندگی دا سوچ اور فکر ویکھو، اور زندگی دے اپنے رب کریم دے احکام دے نال جڑا تعلق ہے اس نو بیان کرنا ویکھو کس طرح ہے۔ پھر سیدنا یوسف صدیق علیہ السلام نو اسے کھوہ دے وچ ہی آپ دے اتے اسی تانوں ضائع نہیں ہون دیواں گے، جو کچھ انہاں تواڈے نال کیتا تسی انہاں نو بیان کرو گے۔ جناب کی کرو گے؟ تسی انہاں نو بیان کرو گے۔ پھر آپ نو محل دی زندگی آ گئی ہے۔ پھر محل دی زندگی دے وچ جو کچھ آسائش آرام جو امتحان اتھے آیا، آپ نے فرمایا رب سجنو احب الیہ مما یدعوننی الیہ، میرے مالک کریم جس طرف مینوں دعوت دتی پئی جاندی ان دے نالوں قید خانہ بہتر ہے، اس دے نالوں قید خانہ بہتر ہے۔ پھر جناب جیل دے وچ چلے گئے، جیل دے وچ جا کے پہلا کام جڑا کیتا آپ نے فرمایا کہ بھی بیلیو ایک خدا بہتر ہے کہ بہت سارے خدا بہتر ہے، یہ تعلیم ہے اتھے۔ پھر حضور جس وقت تشریف لے آئے تے پھر آپ نو جس وقت برات آپ دی پیش کیتی گئی، تخت نشین ہوئے تو اوہیو پھرا سامنے آئے۔ تو آپ نے فرمایا جس وقت غلہ لین گیا، آپ نے فرمایا کہ تسی جان دے جے تسا یوسف نال کی کیتا سی؟ اس لیے انہیں عرض کیتی تسی یوسف جے؟ آپ نے فرمایا ہاں جی کڈیا جی آیت۔ وہ ایک لفظ اگلے نے جڑے میں تمہیں پڑھ کے سنانا، آندے نے نا، آپ نے فرمایا آپ دی جس وقت آپ دے سامنے وہ پیش کرتے پیتے گئے نا، لین گئے نا غلہ لین گئے تو آپ دے سامنے پیش کیتے گئے سیدنا یوسف صدیق علیہ السلام دے، تو کالا حل علمتم ما فعلتم بیوسف و اخیہ، آپ نے پوچھا تانوں علم ہے جو تساں سلوک کیتا سی یوسف صدیق علیہ السلام دے نال انہاں دے بھائی دے نال؟ اذ انتم جاہلون،
یہ ذکر فرمایا کہ تمہیں پتہ ہے کہ تسا یوسف علیہ السلام دے نال اس دے بھائی دے نال کی سلوک کیتا ہے، اور انہاں دے دیکھو عزت نفس انہاں دے دل دا انہاں اتے بوجھ نال فرمایا اذ انتم جاہلون، جدو تسی نادان ساجے، آکھنا تو ساجے نا جان بوجھ کے تسا سارا کچھ کیتا، تمہیں آیا نہیں خیال میرے کول مڑ آ وڑے جے۔ کی فرمایا کہ جو کچھ بھی تسا سلوک ساڈے نال کیتا ہے اس واسطے کیتا سی کہ تسی جاہل ساجے، تمہیں پتہ نہیں سی کہ یوسف کی ہے، یوسف دا بھائی کی ایسا کرنا کی ہے۔ اذ انتم جاہلون، بندہ بھی پریشان ہو کے آکھدا جی میں گناہ تک کیتا وے مینوں علم نہیں سی، میں جاہل سا، انہاں نوں نہیں کھوایا، خود آپ انہاں دی طرف انہاں دے گل کرن تو پہلے آپ اس دا اظہار کیتا ہے کہ جس وقت تسی کی سجے اچھا جاہل جس وقت آپ نے فرمایا کالو اینا کا لا انت یوسف، حیرت چ آ گئے اور آکھن لگے کہ سچ مچ تسی یوسف جے، آپ ہی یوسف جے۔ جس وقت پھر یہ انہیں پہچان لیا تو فرمایا لا قال لا تثریب علیکم اليوم، جس وقت آپ دے بارگاہ دے وچ حاضر کیتے گئے تو سید یوسف نے فرمایا، آپ نے فرمایا نہیں کو گرفت تواڈے اتے اج دن، لا تثریب علیکم اليوم، فرمایا کہ کوئی گرفت نہیں تواڈے اتے اج دے دن، اور نال ہی فرمایا یغفر اللہ لکم، اللہ دی ذات پاک تواڈے قصوراں نوں معاف فرماوے، ہوا ارحم الراحمین، وہ بہت مہربان، سب تو زیادہ مہربان ہے، سب تو زیادہ مہربان ہے۔ سنیا کنا مضمون ہے، ایک ایک ادا دے اتے قربان ہو جاتا ہے انبیاء علیہ السلام دا، ایویں تن کذب الرسل، تو فرمایا کہ آپ نے فرمایا کہ اللہ دی ذات پاک تانوں بخش دے گا، لا تثریب علیکم اليوم، آج دن تواڈے تو کوئی گرفت، جیسے میرے آقا صلی اللہ علیہ وسلم دی بارگاہ اقدس وچ قریش مکہ پیش ہوئے نا، فتح مکہ ہویا تو آپ دے سامنے جس وقت پیش کیتے گئے تو میرے حضور نے فرمایا کہ اج میرے کولو تسی کی توقع رکھتے جے، انہوں نے فرمایا کہ اج تانوں میرے کولوں کی توقع ہے کہ تسی ملزم دی حیثیت وچ میرے سامنے پیش ہوئے ہوئے جے، اور یہ وہی جگہ ہے کہ جتھوں تساں سانوں ظلم و ستم دا نشانہ بنا کے کر لیا، تو پھر ایک گل ہے معمولی جی، ویسے تو آندے نے کہ دشمن بھی مرد ہی ہوئے نا تو اندر چ گل بھی چنگی نکل پیندی ہے نا۔ انہاں عرض کیتی حال تے انہاں آکھیا کہ تسی شریف جے، شریف زادے جے، جو عزت آلیاں کول توقع کیتی جا سکتی، تو میرے حضور نے ایو جملہ انہاں نو فرمایا کہ میرے بھائی یوسف صدیق علیہ السلام نے جو اپنے بھائیاں نو آکھے سی میں بھی تانوں اج ایو لفظ ہی آکھنے نے، لا تثریب علیکم اليوم، کہ اج تواڈے اتے کسی قسم دا کوئی تانوں تکلیف نہیں دتی جاوے گی۔ اے دیکھو اللہ دی ذات پاک نے ارشاد فرمایا کذبت قبلہم قوم نوح وعاد وفرعون وذو الاوتاد، جھٹلایا سی اس تو پہلے قوم نوح نے، عاد نے، و فرعون ذو الاوتاد، میخاں والے فرعون نے، و سمود اور قوم سمود نے، و قوم لوط اور قوم لوط نے، و صحاب الایکا اور ایکا دے اصحاب نے، اولئک الاصحاب، کہ اے او گروہ نے جنہ دا ذکر پہلے گزر چکا ہوا ہے۔ انہاں کی کیتا ان کل الا کذب الرسل فحق عقابی، انہاں سارے رسولاں دا ہی انکار کیتا، جھٹلایا، تو فرمایا پھر انہاں دے تے میرا عذاب نازل ہو گیا۔ تو عذاب دے نازل ہون دی کی وجہ ہے؟ تکذیب رسل ہے، کہ تکذیب رسل جڑی ہے توحید رسالت دے اتے ایمان نہ لیانا، اے عذاب دا ذریعہ ہے، اے کی ہے؟ عذاب دا ذریعہ ہے۔ عارف روم فرماندے نے چوں تو در قرآن حق بگریختی، اگر زندہ قرآن دے
وچ تینوں ملنا نصیب ہو گیا، تینوں زندہ قرآن دے کولوں اے ہور بھی مضمون اندا ہے، پر میں جنہ تھوڑے سمجھ چ آ سکتی اونی گل ہی کیتی ہے۔ تو فرمایا چود در قرآن حق بغریختی باروانے انبیاء آمیختی، انبیاء علیہ السلام دے روح دے نال تو گھل مل جاویں گا۔ قرآن پاک دی طرح تو میں تھوڑا تھوڑا تن بیان کھرے کنا کو ذکر ہے قرآن پاک دے وچ، اللہ دی ذات پاک دی رحمت کاملہ دا، اللہ دی ذات پاک دے فضل و کرم دا، اللہ دی ذات پاک دے انبیاء علیہ السلام دے قصے، سیدنا یوسف صدیق علیہ السلام دا قصہ، سیدنا موسیٰ علیہ السلام دا ذکر ہے، سیدنا یونس صدیق علیہ السلام دا ذکر ہے کہ مچھی دا پیٹ ہے آپ اس دے وچ دیکھو، جیڑا غلط سوچ اور فکر والا بندہ ہے نا انہوں گل کرن لگیا شرم نہیں آندی۔ شرم ایک الفاظ وہ نے جیڑا اللہ دی ذات پاک اپنے انبیاء علیہ السلام نو خود مخاطب فرماندا ہے، لیکن اویو الفاظ اگر امتی حضور دی ذات دے متعلق یا وہ آکھے تو ان دے واسطے وہ جائز ہون کے ایمان دا ستیہ ناس اسے لے ہو جانا ہے۔ سمجھتے پائے جے کہ باپ ایک بیٹے نو گل آکھدا، میں مثال نہیں دیندا مجھ پہ، اس سے باپ دے کول اگر ان دے پتر نو کوئی گل ہو آکھے ہور اسے وقت ان دا مزاج بدل جاندہ، وہ آندہ ہے تو کیوں آکھی ہوئے میرا آکھ۔ سمجھ لگی؟ عصمت انبیاء علیہ السلام ایمان دا حصہ ہے، جس وقت تو عصمت انبیاء ساڈا اسی اس سے قائل ہاں، پھر ایسی گفتگو کرنے کی جن دے وچوں گستاخی دے بو ہوئے کو ہے مطلب اس گل کرن دا، سوا اپنے روح تے دل دی بربادی تو علاوہ کچھ اور حاصل ہو سکتا ہے؟ کچھ نہیں حاصل ہو سکتا۔ تو فرمایا ہست قرآن حال ہائے انبیاء ماہیان بحر پاکے کبریا۔ ہست قرآن حال ہائے انبیاء۔ اور پھر وہ فرماندے نے عرض کردے نے اللہ پاک دی بات قرآن پاک دا ذکر ہے، فرماندے نے کہ قرآن پاک انبیاء علیہ السلام دے حالات زندگی ہو، اللہ پاک دے نال تعلق، خدا دی ذات پاک دی جو ذمہ واری عطا کیتی گئی ہے اس دا ابلاغ اور اس دے محبت دے انداز، اس دیاں آزمائشاں اور ان آزمائشاں دے وچ پھر انہاں دا صبر و تحمل و بردباری اور آداب خداوندی۔ فرماندے نے ایک کون نے ماہیان بحر پاک کبریا، فرماندے نے کہ ایک پاک محبت دا سمندر ہے، اللہ دی ذات پاک دا ایک محبت دا سمندر ہے، اور سمندر دے چ پانی ہے، پانی دے نال تعلق کن سمجھان واسطے پہ کرتے ہیں، پانی دے نال تعلق کس دا ہے؟ مچھی دا ہے۔ فرماندے نے کہ اے او اللہ دی ذات پاک دے شاک نے جیڑا ہمیشہ بحر توحید دے وچ ہی رہندے ہیں، ہمیشہ بحر تے سمجھان واسطے رومی فرماندے اگر مچھی نو پانی تو جدا کیتا جاوے تو وہ زندہ رہ سکتی ہے؟ بے کدی کدی سمندر چاہ کے نہا لیا کر، یا اتھوں علیحدہ ہوئی نہیں تو ان دی جان نکل جانی، کیونکہ وہ پانی تو ان دی حیات ہے۔ رومی فرماندے نے کہ بحر محبت توحید دا جڑا سمندر ہے ان دے وچ حضور انبیاء علیہ السلام کی نے اس دے وچ زندہ نے اسے پانی دے وچ ہمیشہ، ایک لحظہ اس دے کولو جدا نہیں ہو سکتے، ایک لحظہ بھی جدا نہیں ہو سکتے، کیوں؟ اس واسطے کہ مچھی جڑی ہے اس دی حیات پانی دے نال ہے۔
اس دی حیات کس دے نال ہے؟ پانی دے نال ہے۔ اگر اس نو کوئی نصیحت کرے پہ کدی کدی ملیا کرتے ہو سکتا ہے، عارف روح فرما دینے کہ عبادت بھی ایویں ہی ہوں، عبادت بھی وصل محبوب دا نام ہے۔ اللہ حضور نے فرمایا حدیث جو مل احسانوں، احسان کیے، اخلاص کیے، تو فرمایا کہ انتا عبد اللہ کرنا کا طرح ہو، تو ایویں عبادت کر کہ تو بے حجاب اپنے محبوب حقیقی نو ویکھنا میں آئے۔ فَإِن لَمْ تَكُنْ تَرَاهُ فَإِنَّهُ يَرَاكَ، اگر یہ تینوں چیز حاصل نہیں ہو سکی تو پھر اس یقین دے نال کھلو کہ محبوب تینوں ویکھدا پیا۔ تو آداب خدا بندی کی ہے؟ آداب خدا اے سنو، میں اگے ذکر دی پارے تو عرض کیتا سی، نماز وچ بھی آداب صلاۃ جانتے جے نا، کہ بندہ نماز وچ کیویں کھلوندا ہے؟ بے جان ہو کے کھلوندا ہے، عاجز منکسر المزاج ہو کے کھلوندا ہے، اپنی نظر نو ہر شے دے کولوں ہٹا کے تیکے جگہ تے مرکوز کر کے کھلوندا ہے، اپنے دل نو اللہ دی ذات پاک دی بارگاہ دے وچ جھکا کے کھلوندا ہے۔ سمجھدے پائے جے کہ نا؟ ادھر ادھر عبادت ہے نا، بس ذکر بھی عبادت ہے، تو انہوں ٹھٹھا تے مذاق نہیں بنانا چاہیے۔ سمجھتے پائے جے کہ مذاق ذکر کرو تے جڑے چار بندے نال ہور بیٹھے نے وہ بھی پریشان، تسی بھی پریشان، ویکھن والے بھی پریشان ہے نا۔ ذکر کرو، تخلیہ دے وچ کرو، تخلیہ وچ کرو، جتھے بیٹھ کے کرنا جے آرام دے نال کرو، اور ادب و احترام دے نال کرو، اپنی نظر دے سامنے اپنے محبوب حقیقی دا تصور کر کے کرو، تے ایویں ادب دے نال کرو۔ کی کرو؟ ادب دے نال کرو، ادب دے نال کہ ساڈا رب سانو ویکھدا پیا۔ اے جسم دیاں حرکتاں جسم دے اس تے کولو پاک ہو کے، ادب بھی یہ ہے، ادب دا تقاضا بھی ہے۔ تو ذکر خدا جڑا ہے انسان نو عاجزی اور انکساری دا والداستہ ہے۔ تو تسی اس طرح دا تسی بہ کے کرو کہ دوسرے بھی پریشان، آپ بھی پریشان بچنا، ایویں ادب دے نال کرو کہ بارگاہ رب العزت دے وچ اس دا پاک نام پہ لینے ہاں، اور دل نو حاضر کر کے پہ لینے ہاں۔ دل نو کی پہ کرنے ہاں؟ حاضر کر کے پہ لینے ہاں۔ تو فرمایا ماہیان بحر پاک کبریا، آخری شعر تے پھر تو دو رباعیاں سنانا تاکہ طبیعت ٹھیک ہو جائے۔ جی ور بخانی بخانی و نئی قرآن پذیر، ایک خود ہی سوال مولانا روم اٹھا دینے، خود ہی جواب دیندے نے۔ فرما دینے کہ اگر تو قرآن پاک پڑھنا تا ہے پر تینوں عمل دی توفیق نصیب عمل نہیں ہو کر عمل، فرما دینے پھر تیری حالت کی ہوئے گی، پھر تینوں کی ملے گا؟ فرما دینے انبیاء و اولیاء دا دیتا گھیر کہ اس قرآن پاک دی تلاوت نو مڑ ایویں ہی سمجھ لائے کہ جیویں نبیاں تے اللہ دی ذات پاک دے مقبولہ دا دیدار پیا کرنا ہے۔ کی پیا کرنا ہے؟ یعنی کسے حالت وچ بھی قرآن پاک تو مکھ نو نہ موڑ، مکھ نو۔ اکثر انسان اس بندیاں دے نے کہ اسی بھی انہاں دی چوئیاں کہ نماز تے پڑھنے لیکن لطف نہیں آندا، لطف نہیں آندا۔ تو عرض یہ ہے کہ اللہ دی ذات پاک تے اس تے محبوب دا حکم ہے کہ میری بارگاہ سجدہ ریز ہویا کرو، سجدہ ریز ہویا کرو۔ اگاں وے بے لطف جویں جے سجدے نو قبول کر لے اس تو لطف ہی آن لگ پائے گا۔
پہلی پوڑی چڑھے تو دوجی پوڑی تو اس واسطے نہ چڑھے کہ مینوں چس کوئی نہیں آئی، تو پھر وہ اپنی منزل نو پہنچ جائے گا۔ نہیں، منزل دے ٹرنا چھڈنا نہیں چاہیے، چھڈنا چلیا رہنا چاہیے، چلیا رہنا چاہیے، سمجھ لگی کہ نہ؟ ہاں، چلیا رہنا چاہیے، عطا و بخشش ہوئے گی۔ دل دی سیاہی اللہ دی ذات پاک خود دور فرماندا، اپنے کرم دے نال فرماندا۔ تو فرمایا کہ اگر تو عمل نہیں کر سکتا تو پڑھنا ہے تو پھر اس حالت دے نال پڑھ کہ میں انبیاء علیہ السلام دی زیارت پہ کرنا، انبیاء علیہ السلام دی زیارت پہ کرنا۔ ور پذیر آئی چبر خانی کے سس، تے اگر تو عمل پیرا بھی ہیں، عمل قرآن پاک نو پڑھنا ہے اور اس دے احکام دے اتے عمل بھی تینوں نصیب ہویا ہے، تو پھر جس وقت بر خوانی قصص مرغے جانت تنگ آئے، جناب فرما دے نے قرآن پاک پڑھنا بھی پیا ہے تے تو عمل پیرا بھی آیا ہے، پھر اس دی تلاوت تینوں کی دے گی؟ فرما دیں جس وقت انبیاء علیہ السلام دے تو کسے پڑھیں گا نا، تو انہاں دا حال ذکر جیڑا اندے وچ لکھیا تو وہ پڑھیں گا، اس نو جان تے روح دی اکھ دے نال کناں دے سماویں گا، تو فرما دیں تیری جان دا پرندہ اس وجود والے پنجرے دے وچوں تنگ آ جاوے گا۔ یعنی اے جڑی قید ہے نا جسم دی، جنوں اسی آنے کہ موت نہیں آنی چاہیے، حیاتی ہونی چاہیے، فرما دے نے پھر سفر ہور شروع ہو جائے گا۔ وہ سفر کی شروع ہوئے گا؟ فرما دے نے اگے تاندے سنے بھی موت نہیں چاہیے، جے کہ اس قرآن پاک دے اتے عمل بھی شروع کیتے ہوئی، انبیاء علیہ السلام دے سارے قصے بھی پڑھے ہوئی، تو اس کش مکش دے کولو آزاد ہو جاوے گا۔ تیرا دل چاہے گا کہ وجود والے پرندے وجود والے پنجرے دے وچ روح دا پکھو اڈنا چاہیے، روح دا پکھو اجے میں شہید نے جڑا جندہ جہاد تے جاندے نے اخلاص تے نال، جڑا شہادت جنہاں نوں نصیب ہوندی ہے، جان تا اسرائیل علیہ السلام ہی انہاں دے لے جاندے نے، لیکن اسرائیل علیہ السلام تو پہلے وہ ہاتھ تے پیش نہیں کرتے بھی جان دین آیا لے لے میرے کو۔ ایک کیفیت ہے نا، کی ہے انہوں اللہ پاک نے فرمایا ہے موت نہیں حیات ہے، یہ موت نہیں یہ کی ہے، اور ایسی حیات ہے نہ مردہ آکھنا جے نہ مردہ گمان کرنا جے، نہ مردہ گمان کرنا ہے۔ رومی فرما دے نے ور پذیر آئی، اگر تو عمل کرنا پیا ہے تو جس وقت تم انبیاء علیہ السلام دا ادب و احترام بارگاہ رب العزت دے نال تعلق نو تو پڑھیں گا، انہاں دے قصے کہانی نو تو سامنے رکھیں گا، فرما دے نے تیری جان دا پرندہ جڑا ہے وہ پنجرے چ تنگ آ جاوے گا، تو آکھیں گا اس ملک کے چلیے جس ملک تو آئے سا، جس ملک تو اسی طرف جانا چاہیے، اسی طرف جانا چاہیے جتھوں آئے سا۔ فرما دے نے ہاں مرغ کو اندر قفس زندانی است، جڑے پرندے پنجرے دے وچ قیدی نے، میرے جو رست نظر دانی است، جڑا پکھو پنجرے دے وچ قیدی ہے، فرما دے نے افسوس ہے اس پرندے دے اتے جڑا قید دے وچوں نکلن نہیں چاہتا، اسے واسطے وہ ٹھونگے مار دے نے۔ کی مار دے نے؟ پنجرے دے جڑے پکھو بند ہوندے نے نا، تے وہ پھر ٹھونگے مار دے نے، این کر کے چوچا مار دے نے۔ کیوں مار دے نے؟ بھی یہ پنجرا اتوں لے وے تو اسی اڈیے، اسی اڈیے، پاویں انہاں نوں اڈنا بھول ہی جاندہ ہے، چھڈیے بھی تو اڈ کیوں؟ اس واسطے کہ قید نے انہاں نوں اس پاسوں خیال ہی ہٹا دیتا کہ میں فضا دے وچ اڈن والی شے ہاں، سمجھدے پائے جے نا؟ تو رومی فرمانے نے کہ جڑا پرندہ پنجرے دے وچ قیدی ہے، افسوس ہے ان دے اتے کہ وہ چھٹکارا نہ چاہے، چھٹکارا نہ چاہے، ان دے تے افسوس ہے۔ فرما دے نے کہ پنجرا تیرے وجود والا روح ان دے وچ قیدی ہے، فرما دے نے آرزو اس قید وچ چھٹن دی او کردا ہے جنوں ہر شے باہروں نظر آندی پئی ہے۔ عارف روم نے اس تے بڑا کچھ فرمایا، فرما دے نے کہ موت نہ بھیڑی ہے تے نہ چنگی ہے، جے کھوجیا تو نہ تیری موت ہو جائیے۔ موت ایک شیشہ ہے، جے تو حسین ہے تے تیری موت حسین ہے، تے جے تو کچھ ہے تے تیری موت
کچھ ہی ہے جی میں کچھ جب بندہ شیشے چ ویکھے تو انہیں سونا بن جانا ہے، نہیں۔ فرماتے ہیں کہ موت بھی ایک شیشہ ہے، اگر تو حسین ہے تیرے سارے دی ساری زندگی اللہ دی ذات پاک دی محبت دے وچ تے حضور دے فرمان دے اتے تے توبہ دے نال گزری ہے، فرما دے نے کہ تو بڑا سونا ہے، تیری موت بھی سونی۔ اور اگر تو کچھ جا ہے تے تیری موت کی ہوئے گی، جہو جی تیری شکل ہے کہ اوہو جی شیشے چ نظر آنی، اوہو جی تیری شکل شیشے دے وچ نظر آنی۔ حضرت فرمادیاں ربائیاں سنو تاکہ تہاڈا ساڈا سفر جڑا ہے ذرا با لطف ہو جاوے جے اللہ نصیب کرے تو۔ ہاں فرمایا نماز آپ پڑھنی ہے ہوں چنگا، ہاں نماز پڑھنی ہے ضرور، جنہاں نے بہت ہی بھوک لگے ٹھیک ہے، تے نماز نہیں چھڈنی، سمجھتے پائے جے کہ ہاں نا گل تو بڑی اور جی گل صحیح ہے۔ وہ واصف علی واصف ایک بڑے درویش صفت آدمی ہویا تو وہ لکھتے نے کہ افسوس اس گل دے اتے وے کہ کافر اپنے کفر دے اتے فخر کرتا ہے تے مومن آپ دا ایمان لکائی پھردا وے مینوں کوئی مومن نہ آکھے، احساس کم تری، احساس بے قدریاں دی نعمت دا مطلب ہے کہ نعمت ایمان والی موجود ہے لیکن قدر کوئی نہیں ہے، کہ چوڑا اپنے کافر اپنے کافر میرے لفظ نکل گیا انہیں کافر اپنے کفر دے اتے کی کرتا ہے، فخر کرتا ہے کہ میں عیسائی ہاں، میں یہودی ہاں، میں جو بھی، اور مومن آپ دا ایمان لکائی پھردا ہے بھی مینوں کوئی مومن نہ آکھے، مسلمان نہ آکھے، کوشش کردا ہے کہ میں انہاں دے معاشرے تو انہاں دے رنگ چ رنگیا جاواں تاکہ اے نہ معلوم ہوئے کی ہے مومن، تو ہن حجامت کڈی کوئی شے ہے، تو اسی آپ دی زندگی تے اپنی شکل نوں بھی حضور دی سنت دے مطابق نہیں بنا، اور جدید جڑے سکالر ہیں انہاں دا زور بھی اسے گل دے اتے ہی ہے کہ آپ دا شعار چھڈ دیو تے جو انہاں آکھیا وہ کیتی جاؤ تسی، بھی کوئی یہ نہ آکھے بھی یہ تو اس چیز دے پابند ہے نہیں اتباع رسول، سمجھ آئی جی میری گل دی کہ نہیں؟ سویرے سویرے نائی دے سامنے حاضر ہوندے نے تے جنہاں نہیں انہاں گھر ہی سیفٹیاں رکھیاں ہونیاں، سویرے سویرے بھی اٹھ کے پہلا کام یہ کرنا ہے دوجا پھر کرا گے، حالانکہ کی ہے کچھ بھی نہیں ہے، کچھ بھی نہیں۔ اگر یہ محبت دے نال حضور صلی اللہ علیہ وسلم دی شکل و صورت نوں حضور دے فرمان دے مطابق اپنی شکل و صورت نوں بناؤ گے تو پھر کی ثابت ہوئے گا؟ ٹردیا پھردا کہندا تعلق حضور دی ذات دے نال ہے، مومن نے ایمان دے نال ہے۔ سنیا فرمایا سنو سرشتہ اختیار با یار گزار، فرماندے نے کہ جڑا اللہ دی ذات پاک نے تینوں اختیار دیتا ہے نا، اس اختیار دا مما دو ست اتے چھڈ دے کہ میں خود مختار ہاں، فرماندے نے آپ دے اختیار نوں اختیار دین والے دے سپرد کر، خود راز غم و محنت بےہودہ برآر، اپنے آپ نوں فضول غم تے تکلیف دے وچوں باہر کڈ لائے، ہر لحظہ اپنی نظر اپنے محبوب حقیقی دے اتے رکھ جن نے تینوں یہ اختیار عطا کیتا ہے، اور اس اختیار دے وچ توفیق دا سوال کر کہ اس اختیار دے اتے تیرا اختیار کی آوے غالبا، ای عمر گرامی کے تمامی حفظ است، یہ قیمتی عمر جڑی ساری دی ساری ہرس دے وچ گزر چکی ہے، ہرس اور لالچ دے وچ گزر چکی ہے، با یار بسر ببر با غفلت مسپار، یہ دوست دے نال بسر کر تے غفلت دے کولو غفلت دے نال نہ گزار، غفلت دے نال میں اگے بھی صاحبی فرمان دے کو بندہ ذکر فکر پہ کرے نا تو کلا بیٹھا آپ دے خیال چ بیٹھا سی، وہ دوسرے بندے آ کے آخیا کہ یار کلا تو بیٹھا ہویا ہے تو کدوں اتنا چیر ہو گیا بیٹھا، انہیں کہ کلا تو نہیں سب تو آ کے کیتا چاہ کلا تا نہیں سا بیٹھا لیکن تو آ کے کلیا چا کیتا، مطلب ہوندہ سی کہ میں تو اپنے محبوب دے نال ہم کلام ہویا بیٹھا سی بارگاہ دے، تو فرماندے نے با یار بسر ببر،
اپنے محبوب دے نال زندگی گزار، بابا غفلت مسپار، غفلت دے نال بسر نہ کر۔ اگلی روبائی، دل را بخیال یار خشنود بدار، فرمانے نے کہ دل نو دوست دے خیال دے نال خوش رکھ، دل نو دوست دے خیال دے نال خوش رکھ۔ سرشتہ دولت سرمد بکفار، اس ابدی دولت دا مومبا اپنے ہاتھ دے وچ لے لے۔ فرمانے نے کہ اس دولت دا جڑا منبع ہے وہ سرمد اپنے ہاتھ دے وچ لے لے۔ گنجست کے رنجش نہ بود آخر کار، ایک اس طرح دا خزانہ ہے کہ جن دے کدی تینوں تکلیف نہ اٹھانی پوے گی۔ سوداست کے سودش بود افزون شمار، ایک اس طرح دا سودا ہے، اس طرح دی خریداری ہے، اس طرح دا سودا ہے کہ اس دا نفع شمار تو باہر ہے، گنیا نہیں جا سکتا، گنیا نہیں جا۔ زاہد من نصیحتم تو بسیار مکوش، آکھتے نے کہ اے زاہد تو مینوں زیادہ نصیحتاں دی کوشش نہ کر۔ از آتش عشقوس دی دیگ بجوش، میرے دل دی دیگ محبوب دی محبت دی اگ دے نال جوش چائی کھڑی ہے، اگ ابلدی پئی ہے، عشق دی اگ لو ابالے پئی دیندی ہے۔ ہوشیار شو و ببین کے ہم خانہ ہے دل، ہوشیار بن تے دل دے میں خانے دے وچ ویکھ، از باتا ہے شوق کے کیس در جوش و خروش، کہ کس دی شوق دی شراب تینوں جوش خروش دے نال بھریا ہویا ہے۔ فرماندے نے کہ یہ ویکھ کندہ جوش ہے جن نے تیرے دل نو کی کرتا ہے دیگ طرح ابال کیتا ہے جن دے نال تیرا دل بھریا ہوا ہے۔ ایک دفعہ الحمد شریف پڑھ کے، 3 دفعہ کل شریف پڑھ کے اپنے عزیز و اقارب دے